بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جیویں کہ تسی جاندے ہو، میں تہاڈا بھرا اختر اسماعیل رجوکا اج اک نواں پیغام، اک نواں سنیہا لے کے تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ تے انہاں افسران بالا نوں وی میں مخاطب ہاں، جیہڑے کہ ساڈے چنیوٹ وچ تعینات ہوئے، ڈی سی چنیوٹ تے اسسٹنٹ کمشنر بھوانہ۔ گل انج ہے بھئی، بھوانہ پینسرہ روڈ تے دربار حضرت پیر فتح شاہ بخاری ہے۔ بھوانے توں اوہدا فاصلہ تقریباً 15 منٹ دا ہے۔ دربار دے نال ملحقہ ہے قبرستان، بڑا پرانا قبرستان ہے۔ اس تے ناجائز تجاوزات ہن، تے اسی عوام دی طرفوں تے اپنی طرفوں ایہہ اپیل کرساں بھئی جیہڑیاں اوہ ناجائز تجاوزات ہن، کیا ایہہ متعلقہ محکمہ واگزار کریسی یا نہ کریسی؟ ایہدا جواب مینوں کمنٹ وچ وی چاہیدا ہے تے اس میری ویڈیو نوں ری پوسٹ تے زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ ہن دی اتنی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔